جناب والا، امریکہ اور ایران دے درمیان جیہڑی جنگ ہے، اوہ لگی پئی ہے۔ اک قدم اگے ہوندا ہے تے اک قدم پچھے ہوندا ہے۔ کدی لگدا ہے کہ شاید کوئی مستقل معاہدہ ہو گیا ہے، جنگ بندی ہوندی پئی ہے، فیر اگلے ہی لمحے جیہڑا ہے اوہ توپاں دے منہ سدھے ہو جاندے ہے۔ اگلے ہی لمحے جیہڑی اوہ جنگ دوبارہ شروع ہو جاندی ہے اور فیر لگدا ہے کہ جنگ رکن والی ہے، مذاکرات ہون والے ہے، لیکن اچانک فیر دوبارہ میزائل جیہڑے نیں اوہ برسنا شروع کر دیندے ہے۔ دھماکیاں دیاں جیہڑیاں آوازاں نیں اوہ آنیاں شروع ہو جاندیاں۔ ہن فیر جنگ بندی دیاں گلاں ہوندیاں پئیاں۔ ترک میڈیا نے دعویٰ کیتا ہے کہ دونوں ملکاں نے 60 دناں دا جنگ بندی دے وچ جیہڑا نا توسیع دا اتفاق کر لیا۔ خبر آئی ہے کہ اسلام آباد MoU دے فریم ورک دے تحت ڈیڈ لائن جیہڑی ہے اوہ اگے ودھائی جاندی پئی ہے اور آکھیا گیا ہے کہ 17 اگست نوں ختم ہون والی مہلت دے وچ کچھ دن اگے ودھا دینے ہے۔ دونوں پاسے ثالثاں نوں پیغام بھیج دتے گئے نیں، مگر فیر ہویا کی؟ ایران نے اگلے ہی لمحے اس خبر نوں مکمل طور دے اتے جھٹلا دتا۔ انہاں نے آکھیا کہ ایہہ جھوٹ ہے۔ تہران نے صاف صاف کہہ دتا ہے کہ جنگ بندی دے وچ توسیع دا سوال ہی پیدا نہیں ہوندا۔ ایرانی حکام دا موقف ہے کہ جنگ بندی دی بنیاد توں پہلے ہی ایہہ مدت جیہڑی ہے، ایہہ دن ختم ہو گئے سی۔ امریکہ نے معاہدے دے 48 گھنٹیاں بعد ہی ایہدی خلاف ورزی کر دتی سی۔ جدوں عبوری معاہدہ قائم ہی نہیں رہیا، تاں فیر ایہدے وچ توسیع اوہ کیویں ہو سکدی ہے؟ ایران دا کہنا ہے کہ ثالثاں دے ذریعے پیغامات دا جیہڑا تبادلہ ہے، جیہڑے پیغامات آ رہے نیں، جا رہے نیں، اوہ ہوندا پیا ہے، لیکن مذاکرات دے وچ کوئی پیش رفت اوہ نہیں ہوئی۔ اک جنگ ہے، دو مختلف اور متضاد بیانات نیں۔ سوال ایہہ ہے کہ سچ کیہڑا بولدا پیا ہے؟ دنیا کیہدے اتے اعتبار کرے؟ دوجے پاسے امریکی صدر جیہڑے نیں اوہ نہیں پھڑے جا رہے، اوہ کوئی الگ ہی جیہڑے نا اوہ ہیر وارث شاہ سناندے پئے ہے۔ انہاں نے اپنی وکھری ہیر لکھی ہوئی ہے، یعنی اپنی اک وکھری داستان سناندے پئے ہے۔ ٹرمپ نے ٹروتھ سوشل دے اتے اک انتہائی جارحانہ پیغام جاری کر دتا ہے۔ انہاں نے دعویٰ کیتا ہے کہ آبنائے ہرمز دے اتے مکمل طور دے اتے ساڈا امریکہ the control ہے۔ ایہہ گل جناب والا انہاں نے کیتی ہے اور پاسداران انقلاب نوں تباہ وی کر دتا ہے۔ انہاں دے فوجی جیہڑے نیں ہن میدان چھڈ کے بھجدے پئے۔ کہندے آ کہ جی پاسداران انقلاب نے انہاں نوں تباہ و برباد کر دتا ہویا ہے اور ایرانی قیادت ہن سخت بے یقینی دا شکار ہے۔ اچھا، ایہہ آپ ہی گلاں بنائی جاندا ہے بس بہہ کے۔ ایہہ رات نوں لگدا ہے کہ آپ نا سون توں پہلے اک ڈائری ہوندی ہے ایہدے کولے تے ایہہ کوئی تحریر لکھدا ہے اور سویرے اٹھ کے اوہی تحریر خود ہی بدل دیندا ہے۔ ٹرمپ صاحب دی آپدی ہی کسے وی گل دا کوئی سر، پیر، گردہ، پھیپھڑا ہی نہیں ہیگا۔ ایہدی اپنی ہی گل دا لک ٹٹیا پیا ہوندا ہے۔ ایہہ گلاں دے وچ ایسا you turn لیندا ہے نا کہ ایہدے وچوں کوئی نہیں جت سکدا ہیگا۔ اینے you turn تاں پاکستان دی سیاست دے وچ کسے سیاستدان نے نہیں لئے، سب توں اگے ہے۔ کمال ہے۔ ویسے اگر اک لمحے واسطے آپاں ایہہ گل جیہڑی ہے اوہ من وی لئیے، ایہنوں سچ وی من لئیے، تاں سوال ایہہ وی ہے کہ اگر ایران واقعی اینا کمزور ہو چکیا ہے تے جنگ ہجے تک ختم کیوں نہیں ہوئی؟ ایہہ فیر وچوں وچ پاکستان نوں کیوں کہندے آ کہ پاکستان پلیز یار بات چیت کرواؤ نا بڈی، تم تو ہمارے بڈی ہو، تم تو ہمارے دوست ہو۔ اگر امریکہ نوں مکمل کنٹرول حاصل ہیگا ہے، تاں فیر ہرمز دا جیہڑا بحران ہے اجے تک برقرار کیوں ہے؟ اگر تہران دے کولے کچھ نہیں بچیا تے واشنگٹن بار بار ایہہ جیہڑیاں اکھاں جیہیاں کڈھ کے دھمکیاں دیندا ہے، کیوں دیندا ہے؟ ٹرمپ نے ایران دی معیشت دے ذریعے وی اک جیہڑا معیشت ہیگی ہے ایران دی، اوہدے بارے چ اک بہت وڈا دعویٰ کیتا ہے اور انہاں نے آکھیا کہ ایران شدید معاشی دباؤ دے وچ ہے، بڑا پریشان ہے، پیسے مکے پئے ہے ایران دے کولے، پیسہ دھیلا نہیں ہیگا اوہدے کولے۔ ساڈا کہندے آ پورا ملک معاشی طور دے اتے تباہ ہو چکیا ہے۔ ایران دے کولے پیسے ہی نہیں بچے ہیگے۔ ایران دے وچ مہنگائی دی شرح 300% جیہڑی نا اتے جا چکی ہے۔ پابندیاں وی نیں، جنگی اخراجات وی نیں، تیل دی برآمدات متاثر ہوئی پئی ہے اور ایرانی حکومت فیک نیوز دا سہارا وی لیندی پئی ہے۔ مگر فیر سوالات تاں خیر بہت سارے پیدا ہوندے ہے۔ اصل سوال ایہہ ہے کہ کی معاشی دباؤ ایران نوں جھکا دے گا یا ایہی دباؤ جیہڑا ہے اوہ ایران نوں مزید سخت جنگی راستے دے اتے لے کے جائے گا؟ امریکی صدر نے جیہڑا نا اوہ اگے چل کے ایہہ وی آکھیا کہ جی ساڈی بحریہ نے سمندر دے وچ اک آہنی دیوار جیہڑی آ اوہ کھڑی کیتی ہوئی ہے۔ ایران اس آہنی دیوار دا کچھ نہیں کر سکدا۔ انہاں نے ایران نوں للکاردے ہوئے آکھیا ہے کہ ایران ہن اس خطے دا بدمعاش نہیں رہیا۔ اسیں آبنائے ہرمز دے اتے آپدا قبضہ ہر صورت برقرار رکھاں گے۔ ہن تسیں آپ دسو، ایہہ گلاں ہیگیاں ویسے منن والیاں؟ ایہہ گلاں ہیگیاں مذاکرات آلیاں؟ ایہہ آپ نہیں چاہندا ویسے کہ معاملہ کوئی سدھا پدھرا ہووے۔ لیکن ہن آپاں چلدے آں ایران دی جیہڑی نویں جنگی حکمت عملی ہے اوہدے اتے۔ ایران نے امریکی صدر دی جیہڑی مدت ہے اوہدے خاتمے تک جنگ نوں اک لما کرن دا اشارہ دتا ہے کہ جدوں تک ایہنے نہیں نا جانا، اودوں تک ساڈی ایہہ جیہڑی جنگ ہے نا لگی رہنی ہے۔ اور ایہدی دلیل ایہہ ہے کہ طویل جنگ توں ایران نوں مزید تجربہ ملے گا، دشمن نوں مسلسل اک نقصان پہنچے گا اور مستقبل دے وچ کوئی وی ایران دے اتے دوبارہ ایہہ جرأت نہیں کر سکے گا۔ اوہنوں پہلے یاد کرنا ہوئے گا کہ امریکہ نے ایہہ کم کیتا سی ایران دے نال، تاں فیر امریکہ نوں کی کی بھگتنا پیا۔ امریکہ پھس گیا تے اوہنوں فیر نکلن دا راہ نہیں لبھیا ہیگا۔ ایہی صورتحال ہے کہ ایران اپنی ایہہ جیہڑی ایہہ دھونس ہے، اوہ جمانا چاہندا ہے کہ بھئی ایہہ کم تاں ہن اک واری مڈھوں شڈھوں شروع تاں ہو ہی گیا ہے، تے کیوں نہ ایہنوں پایۂ تکمیل تک پہنچایا جاوے تاکہ جیہڑے باقی نیں نا، ایہہ وی ایران ول میلی اکھ نال نہ دیکھ سکن۔ پاسداران انقلاب دے مشیر محمد رضا نے آپدے ارادے واضح کر دتے نیں۔ اوہناں نے اپنے ارادے کھل کے دسے نیں۔ اوہناں نے آکھیا کہ اسیں جنگ نوں اینا طویل کراں گے کہ دشمن دا جیہڑا لک ہے نا، ایہہ ٹٹ جانا ہے۔ ایہہ لک اسیں رہن ہی نہیں دینا ہیگا۔ ایہہ کرچی کرچی، جیہنوں کہندے نا کرچی کرچی لک نوں کرنا، ایہہ لک کرچی کرچی کراں گے اسیں۔ ایران دا ہدف ہے کہ جنگ نوں موجودہ امریکی صدر دا جیہڑا ٹرم ہے، اوہ ختم ہون تک اسیں لما رکھاں گے۔ تہران the plan کی ہے؟ تہران the plan ایہہ ہے کہ امریکی افواج نوں مسلسل نقصان پہنچایا جاوے، دشمن نوں اینی بھاری قیمت چکوائی جاوے کہ آئندہ کوئی ایران نوں دیکھن دی، اوہی گل ہے کہ جرأت نہ کر سکے، سوچ نہ سکے۔ اسی دوران ایران نے آپدا نیا ملٹری ڈاکٹرائن جیہڑا ہے، اوہ دنیا دے سامنے رکھ دتا ہے۔ تہران نے آپدی جنگی حکمت عملی نوں مکمل طور دے اتے بدل دتا ہے۔ ہن دفاعی انداز ختم، ہن ہوئے گا جارحانہ انداز، اوہ شروع ہو گیا۔ پاسداران انقلاب نوں حکم دتا گیا ہے کہ اوہ آپدے بارڈر توں باہر نکل کے کارروائی کرن دی صلاحیت پیدا کرن۔ ایرانی فورسز نوں ہن دشمن دی سرزمین دے اتے جا کے حملہ کرن the task مل گیا ہے۔ یعنی اگر ایران دے اتے حملہ ہوئے گا تے جواب صرف ایران دے اندروں ہی نہیں آئے گا، ایران دشمن دے علاقیاں تک جنگ لے کے جان دی صلاحیت چاہندا ہے۔ بریگیڈیئر جنرل رضا نقدی نے اس نویں ڈاکٹرائن دی تصدیق کیتی ہے اور اوہناں نے آکھیا ہے کہ پاسداران نوں آپدی صلاحیت اینی ودھانی پئے گی کہ ضرورت پوے تاں دشمن دے گھر دے وچ گھس کے اوہنوں ماریا جا سکے۔ ایران ہن صرف آپدی جیہڑی سرحد ہے نا، اوہدا دفاع نہیں کرے گا، اوہ جنگ نوں چک کے دشمن دے علاقے دے وچ لے کے جاوے گا۔ رضا نقدی نے اس چیز دا اعتراف کیتا ہے کہ امریکہ دا جنگی جیہڑا بجٹ ہے نا، اوہ ایران توں 100 گنا زیادہ ہے۔ ایران جیہڑا، اوہنے آکھیا کہ امریکہ جنگی بجٹ دے وچ بہت اگے ہے، ڈبل اگے ہے ایران توں۔ مگر ایہدے باوجود واشنگٹن دے جیہڑے تمام 14 مقاصد سی نا، جیہڑے اوہنے لمی اک فہرست بنا کے دتی سی کہ اس فہرست پر عمل درآمد ہوگا، ہم یہ چاہتے ہیں۔ اوہناں نے آکھیا کہ بھئی اسیں انج لکھاں گے تے پرنٹ کڈھاں گے اور ایران دے سامنے رکھاں گے تے ایران آرام سکون نال سائن کر دے گا اوہدے اتے۔ نہیں، اوہنے آکھیا چک اپنے سارے جیہڑے 14 مقاصد لئی پھردا اے۔ اوہنے 14 مقاصد جگہ توں 14 طبق روشن کر دتے ایران دے۔ ایران نے ثابت کر دتا ہے کہ صرف زیادہ بجٹ دے نال جنگاں نہیں جتیاں جاندیاں۔ ایہہ معمولی تبدیلی نہیں ہے، دفاعی سوچ دے جارحانہ سوچ دے ول جاندا ہویا اک قدم ہے۔ پیغام بڑا سدھا اور صاف ستھرا ہے۔ ایران کہندا پیا ہے کہ اگلی جنگ صرف ایہدی زمین دے اتے نہیں لڑی جائے گی۔ اگر دشمن نے حملہ کیتا تے ایہدی قیمت دشمن دے گھر دے وچ پہنچ کے دیواں گے۔ اس تمام ہولناک صورتحال دے وچ اک صرف کلا، کلم کلا پاکستان ہے۔ پاکستان سیانے the role ادا کردا پیا۔ جیویں خاندان دے وچ اک سیانا بندہ ہوندا نا، کوئی وی مشورہ لینا ہووے تے اوہدے کول چلدے آں۔ اسی طرح پاکستان اک اہم جیہڑا نا اوہ عالمی محور بن کے سامنے آیا ہے۔ پاکستان اور قطر ایس ویلے جنگ بندی دی سب توں زیادہ وڈی جیہڑی کوشش ہے اوہ کردے پئے آ۔ اسلام آباد دے کولے اک انتہائی منفرد سفارتی جیہڑا مقام ہے اوہ موجود ہیگا۔ اک پاسے امن دے نال عسکری شراکت داری ہے تے دوجے پاسے ایران دے نال تاریخی اسلامی اور سرحدی تعلقات نیں۔ پاک فوج دے سربراہ فیلڈ مارشل سید عاصم منیر خود اس ثالثی دی قیادت کردے پئے نیں۔ پاکستان اور قطر نے جولائی دے وچ دونوں ملکاں نوں اک مشترکہ جیہڑا تجارتی فارمولا ہے، اوہ پیش کیتا سی۔ مقصد دیکھو اوہدا صرف اک ہی سی کہ جنگ روکی جاوے، آبنائے ہرمز جیہڑا اوہنوں دوبارہ کھولیا جاوے۔ پاکستان نے ہمیشہ ایہہ چیز ثابت کیتی ہے کہ بحراناں دے وچ وی راہ جیہڑا نا اوہ دیکھیا جا سکدا ہے۔ کوئی راہ اگر انسان لبھنا چاہوے تاں مل سکدا ہے۔ یعنی اوہی گل ہے کہ اگر تسی کسے مسئلے دے حل واسطے نکلو گے نا تے کئی راستے تہانوں نظر آندے ہے۔ امریکہ اور ایران، سعودی عرب اور چین دے نال بیک وقت بہترین تعلقات نے پاکستان نوں دنیا دا اک سب توں زیادہ قابل اعتماد ثالث بنا دتا ہے۔ اور حالیہ دناں دے وچ سعودی عرب، پاکستان اور ترکیہ دے درمیان ہون والے مشترکہ دفاعی معاہدے نے وی خطے دے وچ پاکستان دا جیہڑا قد ہے اوہ واہ واہ اچا کر دتا ہے، سینہ وی واہ واہ چوڑا کر دتا ہے۔ اسلام آباد دی سفارتی طاقت ہی ایس ویلے تباہی دے دہانے دے اتے جیہڑی ایہہ دنیا کھڑی ہے نا، جیہڑی کسے ٹائم we اس دہانے دے وچ ڈگ سکدی ہے، اوہدے واسطے پاکستان آخری امید ہے۔ امریکہ کہندا کنٹرول مکمل ہے، ایران کہندا ہے مزاحمت جاری رہے گی۔ اک پاسے کہندے آ آہنی دیوار ہیگی، دوجے پاسے کہندے آ کہ نویں جارحانہ ڈاکٹرائن دا اعلان اسی کیتا ہے۔ خطہ یعنی کہ اک واری فیر اک ایسے دوراہے دے اتے کھڑا ہے جتھے بہت کجھ خطرناک ہو سکدا ہے۔ کی 17 اگست توں بعد جنگ کتے فیر تاں نہیں چھڑ جائے گی یا کوئی نواں فارمولا سامنے آئے گا؟ کی اسلام آباد مفاہمت دا راہ دوبارہ کھول سکدا ہے؟ کی ایران دا نواں جارحانہ ڈاکٹرائن امریکہ نوں گوڈیاں بھار لے کے آئے گا؟ کیونکہ فی الحال اگر جیہڑی سرت ہے اوہ لائی جاوے تاں اس سرت توں پتہ ایہی چلدا ہے کہ ایس ویلے نہ تاں کہندا ہے امریکہ ہار منن نوں تیار ہے اور نہ ہی ایران ہار منن نوں تیار ہے۔ البتہ جیہڑی چیز سامنے آئی ہے، ایران اپنے عزم دے اتے مکمل طور دے اتے ڈٹیا ہویا ہے اور کھڑا ہویا۔ اوہ کہندا ہے کہ جی تسی اگر سانوں جھکا کے کوئی گل مناؤنا چاہو گے تے اسی نہیں مناں گے۔ اور امریکہ کہندا ہے کہ یار، میری اک چودراہٹ قائم سی، اوہنوں ایران اس طرح کداں ختم کر سکدا ہے؟ سو لہٰذا ایہہ اگر آپاں ایداں کہیے کہ اک انا دی اور امریکہ ولوں چودراہٹ دی جنگ ہے تے ایہہ بالکل صحیح ہوئے گا۔ اور ایران ولوں ایہہ اپنے عزم دی، اپنی بقا دی جنگ ہے تے ایہہ وی کہنا غلط نہیں ہوئے گا۔